ایک دن نا حضرت اللہ دے نبی موسیٰ علیہ السلام تورات دی تلاوت کر دے تورات اچانک تلاوت تورات کر دے کہ امت دا ذکر آیا موسیٰ علیہ السلام دی امت دا قانون اسی کہ جڑا رات نو چھپ کے گناہ کردا سی نا او جدوں صبح اٹھدا ہے کہ او دے دروازے تے لکھیا ہوندا کہ اے بندے فلاں رات نو چھپ کے گناہ کیتا اللہ دے نبی موسیٰ علیہ السلام تلاوت تورات پہ کر دے نے کوئی امت کا ذکر لکھے آئے اسی امت دی شان لکھی ہے کہ موسیٰ دی امت چھپ کے گناہ کر دی ہے اللہ ظاہر کر دے گئے اس امت نے گناہ ظاہر کرنے میں اللہ نے پردے ہی پائی جائے اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی یا اللہ امت میں نو دے دے اللہ نے فرمایا کہ میں دے دے اے محمد دے اچھا ورق الٹیا اگے کو ہور امت شان لکھی ہن حضرت موسیٰ دی امت دا قانون کیے کہ حضرت موسیٰ دا امتی جن گناہ کر لوے نا اگر انہیں توبہ کرنی ہوئے اللہ فرماتا ہن ایک دوسرے نو قتل کرو ایک گناہگار دوسرے نو قتل کرے پھر معافی دیواں گا اللہ دے نبی موسیٰ نے اسی امت دی شان پڑھی گناہ کر لو توبہ دی باری آ جائے اللہ نے فرمایا او ایک دوسرے نو قتل کرنا پھر معافی ہے اس امت کی شان لکھی ہے کہ گناہ آ جائے اندر بانگے ایک اتھرو بہا دے معافی ادگی دیا اللہ امت میں نو دے دے اللہ نے فرمایا کہ میں دے دے اے محمد دے اچھا اگلا ورق الٹیا حضرت موسیٰ علیہ السلام دی امت دا قانون ہے جڑا 100 روپیہ کماوے نا وچ 40 روپے زکات دے دے کتنے 100 چ 40 روپے زکات دے دے اس امت دا قانون لکھیا جڑا 100 روپیہ کماوے ان سال ہو جائے تے سال دے بعد زکات آوے 100 چ 2.5 روپے کتنے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ تو کسے پوچھا حضور اس 100 چو کنے روپے زکات ہوندی ہے فرمایا مسئلہ شریعت دا دساں کہ عشق دا انہیں آکھا دو میں دس دیو آپ نے فرمایا شریعت کدی ربا 100 چو 2.5 تیرے عشق ہوندا صدیق اکبر ورگا او کہندا سارے تیرے سارے تیرے اس امت دا قانون 100 چو 40 روپے دے دینے اس امت واسطے آسانی ہو گئی کہ آکھا 100 چو 2.5 روپے زکات اچھا اس حضرت موسیٰ نے عرض کی تھی آئی امت دے دیو فرمایا کی میں دے دئیے اتنے ساڑھے یار حضرت موسیٰ علیہ السلام ورق الٹیا ہن حضرت موسیٰ دی امت دا قانون ہے کہ جنہیں صدقہ دینا نا وہ بار کھلے میدان وچ رکھ کے آوے آسمان تو ایک بجلی آندی ہے یا تے صدقے نو جلا دے دیے یا نال لے جا دیے لوگاں نوں پتہ ہو جاندا اے صدقہ قبول ہے تے جدا صدقہ قبول نہیں اوتھے گل سڑ جاندا ہے سارے جہان نوں پتہ لگ جاندا ہے کہ اے صدقہ اللہ نے قبول نہیں کیتا اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے امت دا قانون پڑھیا امت دا قانون لکھیا ہے کہ حضرت موسیٰ دا یوسی جا کے میدان جو صدقہ رکھ جائے قبول ہے یعنی دنیا نہ پتہ لگ جاتا ہے اس امت دا قانون لکھیا ہے کہ صدقہ دینا ہے ایک دوسرے نوں دے کے کھائی پیوی جاؤ قبول ہی قبول آمنو دے دے اللہ فرما کی میں دے دے وہاں اتے سونے دے اپنی شان سن کے سبحان اللہ نہیں بولنا اچھا اللہ دے نبی حضرت موسیٰ نے ورق الٹیا تے اگے کو اور امت دی شان لکھی ہے حضرت موسیٰ دی امت دا قانون ہے کہ کپڑا یا جسم پلید ہو جائے نا تے جڑا جسم دا یا کپڑے دا ٹکڑا پلید ہے انہوں کٹ کے اگ لا کے ساڑ دیو سوا بنا دیو پھر پا کے اس امت دا قانون لکھیا ہے کپڑا پلید ہو جائے یا جسم دا ٹکڑا پلید ہو جائے او دیتے پانی بہا دیو پاک ہی پاک ہے عرض کی دیا اللہ امت میں نو دے